دیس پنجاب دی رہتل، دلیری تے انکھ دا ناں اے۔ ایس دھرتی اتے جمن والے سورمے پتراں تاریخ نوں اپنے رت نال لکھیا تے ثابت کیتا کہ اسیں اپنی پگ دا شملہ اچا رکھن لئی کسے قربانی توں دریغ نہیں کردے۔ تسیں سکندر نال بھڑے پورس دی دلیری ویکھو یا مغلاں نوں للکارن والے دلے دی گل کرو، احمد کھرل دا انکھی کردار تکو یا انگریز سرکار دے موہرے سینہ تان کے کھلو جان والے بھگت سنگھ دی دلیری دی چرچا کر لو۔ پنجابیاں ہر دور دے جابر دا سامنا کیتا تے آزادی دی جنگ لڑی۔ دلیری ایس دھرتی دے پتراں دے لہو وچ شامل اے۔ ایہو وجہ اے کہ پاک فوج لئی اتگرداں تے دشمناں نال لڑدیاں قربانی دین والیاں وچ سب توں اگے پنج دریاواں دی دھرتی دے دلیر پتر ہی ہوندے نیں، جیہڑے ہمیش ہر امتحان اتے پورا لہہ کے اپنے جمن والیاں دا ناں روشن رکھدے نیں۔ جم جم جیوے سوہنا پنجاب تے جم جم جیون پنجاب دے شیر تے دلیر پتر۔